ہسنے کیڑی گل تو تسی ایک ہسن والیاں گلاں اے ہسن والیاں گلاں اے تے گل ہے تہاڈی ایتھے تو میری گلاں سن رہے ہو نا میری گلاں سنن والے تو ساری زندگی نہیں ہستا عافیہ صدیقی چھڑا لے آئے ہو عافیہ صدیقی چھٹ گئی ہے برما دیا بچیاں دیا چیخاں بند ہو گئیاں بیت المقدس واپس آ گیا کشمیر واپس لے لیا تسی افغانستان واپس آ گیا شام دیا بچیاں جڑیاں نو آزاد ہو گئیاں عراق وچ کم ختم ہو گیا یمن بستیاں دیا بستیاں اجڑ رہی ہیں ختم ہو گیا مسئلہ فلسطین دا مسئلہ حل ہو گیا غزہ دا مسئلہ حل ہو گیا ہالینڈ دا سور جڑا وہ مر گیا جڑا حضور دے خلاف کہندا سی میں بکواس کرنا ہے وہ مر گیا گرفتار ہو گیا ہسدے تسی کیڑی گل تو پے ہو جس دی آپ گل کر دیتی وہ تو جناب تسی دن کڈنے شروع کر دیتے اینج نہیں تبدیلی آنی جڑی تسی لے آ رہے ہو تبدیلی یہی آنی جڑی عمران لے آئی کھڑا ہاں تبدیلی ادو آنی جدوں تسی اندروں خود بدلو گے عافیہ صدیقی دی ماں نے مینوں دسیا کہندے روزانہ امریکی فوجی جدوں جیل دا دروازہ کھول دین کہندے راتی محمد بن قاسم نہیں سی آیا یہ ہر روز انہوں کہندے راتی جنے سلطان صلاح الدین ایوبی نہیں سی آیا تے پتہ اس دی ماں کی کہندی ہو کہندے امریکیاں کیا ہن محمد بن قاسم کوئی نہیں آنے ہن ایک شرط ہے تینوں اسی آزاد کر دیندے ہاں قرآن تھلے بچھا دیندے ہاں تو تے پیر رکھ کے کنڈی کھول کے چلی جا وہ کتنی عظیم عورت ہے یار ایتھے تے چاہ دی پیالی تے لوگ وک گئے وہ کہندے مولوی خادم ورا ختم نبوت دا کام نہیں کیتا کم تو جناب کیتا عمران خان نے کم تو کیتا نمازہ شریف ورا سانس ورنہ ساڑھے نال کسی دی کی مخالفت سی اساں تو 12 لاشاں چاہیاں ایتھے موٹے تھے پھر بھی نہیں روئے ہاں جی کیوں جی 8 لاشاں تے 12,000 شیل کھادے ختم نبوت دی خاطر کنٹینراں دے ٹائراں نال ستے رہے 21 دن سردیاں وچ اساں تے چوں بھی نہیں کیتی اساں تے پیرا نہیں نہ دیتا پیرا تے عمران دیتا پیرا تے شہباز شریف دیتا پیرا تے زرداری دیتا ساڈے مولوی پیر انہاں نال کھڑے نہیں ہوئے اللہ کیوں جی اساں کیڑا پیرا دیتا پیرا تو انہاں دیتا اس واسطے اپنے آپ نو بدلو ہاں امام علی مقام امام حسین کانفرنس دا مطلب ہے کہ ظالم دے مقابلے کھڑے ہو جاؤ ہاں ظالم دے مقابلے جائن کر کے کھڑے ہو جاؤ امام علی مقام دا اپنا شعر ہے پوری آپ دی ربائی ہے عربی وچ آپ دا اپنا شعر ہے فرمایا چھڑ دو بھی چھڑ دو اپنا کم کرو آپ نے فرمایا کہ وَلَوْ كَانَتِ